آقا علیہ الصلوۃ والسلام نے ہر گل تو سانو پہلے باخبر کر چھڈی. سرکار علیہ الصلوۃ والسلام نے سانو ہر گل تو پہلے باخبر کر دیتا کہ میرے غلاموں اے وی ہویا جے اے وی ہویا جے اے وی تسی اس گل تو بچیا جے. اور یہ ترجمانی کی اللہ حضرت نے. ذرا محبت نال کہو سبحان اللہ. اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا کا فاضل بریلی رحمت اللہ تعالیٰ نے ترجمانی کر دینے فرما دینے وہ زبان جس کو سب کن کی کنجی کہے وہ زبان جس کو سب کن کی کنجی کہے وہ زبان جس کو سب کن کی کنجی کہے وہ زبان جس کو سب کن کی کنجی کہے اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام. محبت نال مل کے پڑھ لو مصطفیٰ جان رحمت. اپنی مرضی نال بولنا میرے واسطے نہیں. جیڑا حضور دا غلام ہے وہ بولے گا دوجا بندہ نہیں. مصطفیٰ جان رحمت مصطفیٰ جان رحمت مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں. کتنیاں بڑیاں اللہ دیاں کرم نوازیاں نے جڑیاں اللہ تبارک و تعالیٰ نے امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صدقے دے نال ساڈے اُتے نازل فرمائیاں نے. حضرات زیوکار جتنا بھی اللہ دا شکریہ ادا کریے اونا ہی کاٹے. پہلیاں قوماں گناہ کر دیاں سی اونا دے متھے تے لکھ دیتا جاندا سی. اللہ تعالیٰ اونا دیاں شکلاں بدل دیندے سن. اونا دیاں شکلاں تبدیل ہو جاندیاں سن. اونا دے گناہاں دی وجہ دے نال اونا تے عذاب نازل کیتا جاندا سی. اللہ تبارک و تعالیٰ اونا نو طرح طرح دے عذاب دے اندر مبتلا کر دیندا سی. دنیا دے اُتے اونا دا پتہ لگ جاندا سی اے بندے گناہگار نے, اس بندے نے فلاں گناہ کیتا, اس بندے نے فلاں گناہ کیتا. گویا کہ جس گناہ دے اندر لوگ مبتلا ہوندے سن او گناہ اونا دی پیشانی تے لکھ دیتا جاندا سی, اونا دے متھے تے لکھ دیتا جاندا سی. دوروں ویکھیا بندے نو پتہ لگ جاندا سی اے چغل کھوڑ آ رہا ہے, اے زانی آ رہا ہے, اے چور آ رہا ہے, اے ڈکیت آ رہا ہے, اے فاسق آ رہا ہے, اے فاجر آ رہا ہے, اے ماں باپ دا گستاخ آ رہا ہے, اے استاداں دا گستاخ آ رہا ہے, اے توہین کرنے والا آ رہا ہے, اے بے ادب آ رہا ہے, اے بے ایمان آ رہا ہے. ہر بندے نو او دے چہرے تو ویکھ کے پتہ لگ جاندا سی. مسلمانوں مبارک ہوئے کتنے خوش نصیب ساڈا دن وی رات وی گناہاں دے اندر گزر دیے. نہ اللہ نے ساڈیاں شکلاں تبدیل کیتیاں نے, نہ رب نے ساڈا رزق بند کیتا. نہ شکلاں تبدیل ہوندیاں نے, نہ اللہ پاک نے ساڈا رزق بند کیتا ہے. اے کوئی ساڈا کمال نہیں, اللہ تبارک و تعالیٰ نے شان آمینہ دے لال دی وجہ دے نال حضور دے صدقے نال عطا فرمائی. موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کے ایک میدان دے اندر چلے گئے نے. آپ نے جا کے نماز ادا کی تھی لیکن بارش نہیں ہوئی. اللہ دی بارگاہ دے اندر عرض کیتا الہ العالمین میں پوری قوم نو لے کے کھلے سمان تھلے تیری بارگاہ وچ آ گیا وا. سجدے بھی ہو گئے نے, یا اللہ ہن تیری بارگاہ دے اندر دعا پیا کرنا وا. الہ العالمین اپنی رحمت دے صدقے نال گناہگاراں تے کرم نوازی فرما دے, انہاں تے بارش پا دے, انہاں تے رحمت برسا دے. حضرات عزیزکار ہاتھ ویگا بھی دے وچوں آواز آندی اے کلیم یا اللہ حکم ہوئے. آواز آندی ہے اے موسیٰ بارش نہیں ہوئے گی, یا اللہ وجہ کی ہے. آواز آندی ہے اے میرے نبی موسیٰ اس مجمع دے اندر جنہ بھی مجمع تھے کھڑا ہے, اس مجمع دے اندر ایک ایسا بندہ ہے جدی وجہ دے نال پوری بنی اسرائیل دے اتے بارش نہیں ہوئے گی. یا اللہ دا کی جرم ہے, دا کی گناہ ہے. آواز آندی ہے اے بندہ
وجہ دے نال بارش نہیں ہوے گی۔ موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کیتا یا اللہ پاک او کیڑا بندہ ہے جڑا چغل خوری کردا ہے او دی نشاندہی کر دے مینوں دس دے۔ آواز آندی ہے اے میرے کلیم میں تے لوکاں نوں منع کرنا وا اے کم نہیں کرنا، اگر او دا راز دس دیواں میں چغل خور بن جاواں گا، اس واسطے میں نہ نہیں دسنا۔ یا اللہ حکم کیے ہن بارش کیویں ہوے گی؟ آواز آندی ہے اے میرے نبی موسیٰ اے جنے بھی مجمع دے اندر کھڑے نے انہاں ساریاں نوں کہہ اللہ دی بارگاہ وچ معافی منگو، اللہ دی بارگاہ وچ سچے دل نال توبہ کرو، جدوں اے توبہ کر لین گے میں رحمت دا مہی پا دیاں۔ اینوں کہو کہ موسیٰ علیہ السلام نے کہا یا اللہ او دا نام دس۔ اللہ نے فرمایا میں تے کیا چیز ہی غلط ہے تے جو دا نام میں دس دیاں کہ فلانا بندہ۔ ایک روایت انج تے ایک انج کہ موسیٰ علیہ السلام نے کہا جڑا گناہ گار ہے نکلو باہر۔ ہن 40,000 بندہ ہوئے تے وچوں ایک نکلے باہر او دے پلے کی رہ جائے گا؟ بولو تے صحیح ہے۔ مسجد دے وچ بندہ کسے بندے نوں مولوی صاحب پوچھ لین نہ کھلار کے 10 جوانا نماز دے فرض کنے نے؟ کی خیال ہے مولوی والے 2 من دانے گھلے گا؟ بولو ہاں کی خیال ہے تہاڈا مولوی والے پھر دانے واہ واہ ول گھلے گا؟ جنوں اٹھا کے مولوی نے پوچھنا ہے گل یہ اٹھ بھی جوانا 10 نماز دے فرض کنے نے؟ وہ جڑے انہیں گھلے نے نا انہیں کہنا یہ بھی میرے واپس تھے، جڑے لین ہی نا یہ بھی پورا کرے نا میرے والے ایڈا مولوی تو کچھ سارے ملک دے سامنے بیت کر چھڈی مینوں۔ یہ نہیں سوچے گا کہ یار چلو کوئی نہیں سی یار قاری صاحب نے جو پوچھ ہی لیا چلو میرے ہی بھلا میرے بہانے نہ سارے نوں پتہ لگ گیا، یہ نہیں سوچے گا۔ وہ یہ کہے گا بست کر چھڈیا تو پھڑ کے مینوں کڈو اینوں باہر، کتوں لیندا جی مولوی اینوں پتہ ہی کوئی نہیں کسے گل دا۔ آئے آپ نوں نہیں آئے انہوں آپ نوں نہیں پتہ مولوی نوں کسے گل دا نہیں ہے۔ اللہ تعالیٰ سانوں عمل دی توفیق عطا فرمائے۔ تو موسیٰ علیہ السلام نے کہا نکلو باہر جڑا گناہ گار ہے نکلو۔ انہوں نے پتا سی میں ہی ہوں، بندے نوں پتا ہوندا نا جی، پتا ہوندا کہ نہیں پتا ہوندا؟ انہوں پتا سی کہ گناہ گار میں ہی ہوں تے ہن جے میں نکلیا تے قوم دے سامنے میری تے تباہی لے جائے گی، بربادی چی جائے گی۔ انہوں نے کہا یا اللہ اگے ہن تک لئی پھرے ہیں نا مینوں تے جے اتھوں بھی کڈ دیویں۔ دیکھو نا جی کنے گناہ نے ساڈے کول، یہ کتاب کھول جا ہونے کسی کے سامنے تو کی خیال ہے مولوی صاحب بچ جان گے؟ بولو تو صحیح ہے۔ میں تہاڈی تے کدی گل ہی نہیں کیتی، میں ہر گل وچ مولویاں نوں پا لینا اپنے آپ نوں پا لینا، تہاڈے ول تے میں کدی آیا ہی نہیں۔ لے اپنی ایمانداری نال دسو کدی کوئی تہاڈی گل کیتی؟ میں ہر گل وچ مولوی پانا، ہر گل وچ۔ اسی بھی تے تہاڈے ورگے ہی ہیں نا، وہ ہاتھ دو ہی نے میرے کہ نہیں؟ بولیا جے نہیں، جڑے نہیں بولے انہاں نوں میرے پیچھے بھی 2 دسدے نے پیا ہی نہیں۔ اے جن ہاتھ تواڈے انہیں میریاں جنیاں انگلاں تواڈیاں ہونیاں میریاں، جویں دا منہ تواڈا اویں دا، بس اے اللہ پاک دی عطا ہے، تواڈے ورگے بھراواں دیاں دعاواں نے، اور کمال کوئی نہیں۔ سمجھ آئی؟ اللہ پاک جیڑا کام تسی کر سکدے ہو میرے تو ہوندا، بولو تے صحیح۔ ہن تسی مینوں لے جاؤ ٹریکٹر دے اوتے جو پھیرا چھڈ کے آਉਣਾ میتھوں چلدا تے جے تہانوں میں کہیں تے آ کے جمعہ پڑھاؤ تے تواڈے تو ہوندا۔ اس واسطے رب نے میری ڈیوٹی اتنے لا چھڈی، تہاڈی اتنے لا چھڈی۔ سمجھ آئی گل دی؟ تے معاملات دونوں دے نال ہی کٹھے ہی چلتے ہیں۔ بہرحال میں بات عرض کر رہا، موسیٰ علیہ السلام نے جس ویلے کیا نکل باہر، انہیں کہا یا اللہ کہ ہن تک رکھے ہی نہ تے جے اے بھی پھیرا کڈ دیویں، ذرا محبت ہوے تے پھر ایک ذرا کسے عاشق دی زبان دے اندر ترجمانی کر لیں اور طریقہ بھی پتہ لگ جائے نا کہ اللہ دی بارگاہ دے وچ منگنا کیویں وے۔ رے رحمت دامی پا مولا اٹھایا سے میری دارا کر دے گناہگار بے شک میں ہاں مجرم
وچ عرض کیتی الہ العالمین اگے بھی ہن تک عیباں تے تو بڑھدے پائے نے ساری قوم دے سامنے گھر تو باہر نکلیا رسوا ہو جاواں گا تو کم لاگمین یا اللہ میری سچی توبہ میری توبہ نو اپنی بارگاہ دے وچ قبول فرما لے اکھاں دے وچوں اتھرو آئے نے اجے اتھرو زمین تے ڈگا نہیں اللہ نے فرمایا فرشتیو یا اللہ حکم ہوئے فرمایا میرے بندے نے سچے دل نال توبہ کر لئیے میں دی توبہ نو قبول کر لیا ہے اگے اے دی وجہ نال می نہیں سی پہندا ہن اے دی وجہ نال می پینا شروع کر دے اگے اے دی وجہ نال پیندا نہیں سی ہن اے دے صدقے نال می پا دیو حضرات محترم اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعا وقت دامن دے اندر گنجائش نہیں اللہ پاک سانو چغل خوری دے عذاب تو بچن دی توفیق عطا فرمائے چغل خوری دی منحوست تو بچن دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے اور اللہ تبارک و تعالیٰ حضور دی پکی سچی غلامی نصیب فرمائے وما توفیق الا باللہ وما علیہ الا البلاغ جنہ سنتا پڑھنی ہے